اور لوگوں سمجھو دین کیا، صراط مستقیم کیا، عقیدہ صحیح ہویا، روزے قبول نے، نماز تراویح قبول ہیا اور نیکیاں قبول ہے، جو عقیدہ ہی صحیح نہیں تو سب کچھ خراب ہو جائے گا۔ فرمایا جڑا صراط مستقیم دی راہ اور میرے رسے تے چلے، میرے صحابہ دی راہ تے چلے، قرآن دی راہ تے چلے، حدیث دی راہ تے چلے، صراط مستقیم ہے، اے جنت نو سڑک جاندی ہے، اور قرآن والا رستہ دے، نبی پاک دی حدیث والا رستہ دے۔ آقا فرماندے نے میرے صحابہ آج جڑی سدھی لی گیا اے جنت دی سڑک جے، سدھی لیگ جنت دی سڑک جے، سچے دے کھبے گلیاں راواں، اے فرمایا گمراہی دیا راواں، اے شیطان دیا راواں۔ بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، او قال اللہ تعالی فی مقام آخر والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، یکتائی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جڑا اللہ ساری کائنات دا داتا، خالق، مالک، رازق، مشکل کشا ہے۔ درود و سلام امام الانبیاء سید المرسلین آمنہ دے در یتیم شیما دے ویر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس ہوتے ہیں، اور رحمت و بخشت دی دعا صحابہ کرام، تابعین اعظام، اولیاء کرام، بزرگان دین رحمہ اللہ تعالی دے واسطے۔ مختصر حمد و ثنا اور درود و سلام دا نذرانہ عقیدت پیش کر لیں تو بعد، محترم دوستوں، بزرگوں، بھائیوں، واجب الاحترام ماں بہنوں، اللہ پاک دا جتنا بھی شکر کریے تھوڑا آیا کہ اللہ نے سانو رمضان دا مہینہ ساری زندگی اندر سانو عطا فرمایا۔ دعا کرو اللہ پاک اس مہینے دیا رحمتہ برکتہ نو حاصل کرن دی اللہ توفیق عطا فرمائے۔ رسول رحمت علیہ السلام نے فرمایا، بندہ ہوئی اپنے مقصد نو پہنچ جاندہ ہے جس بندے نے رمضان دے روزے رکھے، قیام کیتا، سیام دے دیا بہارا لٹیاں، اللہ قیامت آئے دن انہوں جنت دے در جگہ دے گا۔ میں پچھلے جمعے عرض کر چکی ہے فضائل رمضان دے حوالے نال، آج دیے گزارشات بڑی اہم ہے، جڑیاں میں باتاں کرنی ہیں بڑی اہم ہے، توجہ نال سماعت کرنا انشاءاللہ فائدہ بھی ہوئے گا، ایک بندے دا بھی عقیدہ صحیح ہو گیا کہ ذریعہ نجات بن جائے گا انشاءاللہ۔ بہت ٹائم نہیں، توجہ نال بیٹھنا، انشاءاللہ 1:30 بجے جماعت کھڑی ہو جائے کرے گی۔ آج دے جمعہ المبارک دے خطبے اندر جڑی میں گزارشات کرنی ہے کہ صراط مستقیم دا رستہ کیڑا ہے، حق والا سچ والا رستہ کیڑا ہے، جنت دی سڑک کیڑی ہے۔ ہر بندہ آندا میں حق تے ہاں، سچ تے ہاں، صراط مستقیم تے ہاں۔ کیا دیکھنا، اگر سی حق تے سچ تے ہوں گے ساڑے روزے قبول ہوں گے، ساڑا قیام قبول ہوئے گا،
اگر ایویں زندگی گزار دیتی صراط مستقیم تو ہٹ گئے، ساڑیاں نمازاں قابل قبول نہیں، روزے قبول نہیں، کوئی عبادت اللہ دے قابل قبول نہیں۔ اس واسطے اتنے غور کرنا چاہیے کہ ساری زندگی گمراہی دے رستے دے نہ گزارتا ہی ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کئی بندے قیامت والے دن اللہ کے دربار میں آؤ گے، دنیا تے بڑیاں عبادتاں کیتیاں ہون گیاں پر قیامت میں مول نہیں پائے گا۔ کیوں؟ عقیدہ صراط مستقیم والا نہیں۔ آج میں خطبے اندر یہ عرض کرنا ہے کیا صراط مستقیم والی راست اور رستہ جڑا مکیوں مدینوں نکل کے حوض کوثر تو ہو کے جنت میں جاندا ہے، کیڑا رستہ ہے؟ وہ ایک ہی رستہ آیا جنہوں صراط مستقیم کیا جاندہ ہے۔ گمراہی نے کئی رستے نے، شرک والا، بدعات والا، خرافات والا، لیکن جڑی سڑک جنت میں جاندی ہے اور توحید والی، سنت والی ہے، وہ ایک ہی سڑک ہے۔ اللہ پاک دا قرآن توجہ سماعت کرنا، جنہی میں آج قرآن پاک دی سورت محمد، اللہ نے اپنے نبی دے نام دے سورت دا نام محمد رکھیا ہے۔ سب تو پہلے قرآن سماعت کرو تاکہ پتہ چلے کہ حق کی یا سچ کی یا صراط مستقیم کی یا۔ تو خالق کائنات نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سیئاتهم وأصلح بالهم۔ اللہ پاک دا قرآن کے اندر کائنات دے لوگوں جڑی چیز اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل کی تیا، فرمایا او رستہ حق والا صراط مستقیم والا رستہ ہو دے۔ یعنی اللہ نے اپنے نبی دے جو اتاریا۔ اس واسطے اسی نماز کیا ہم نے، نماز دعا کرنے نا اہدنا الصراط المستقیم، اللہ سانو صراط مستقیم تے چلا گئی۔ اے سورۃ فاتحہ نماز کئی بندے تے ماشاءاللہ اللہ توفیق نہیں دیندہ، پڑھ دے نہیں نا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ آقا فرماندے ہیں جڑا بندہ نماز وچ سورۃ فاتحہ نہیں پڑھدا، وہ نماز نفلی ہوئے، نماز فرضی ہوئے، نماز جنازہ ہوئے، نماز تہجد ہوئے، نماز اشراق ہوئے، آمنہ دلال علیہ السلام نے فرمایا اس بندے دی نماز نہیں ہوندی، وہی نماز وہی کنہ تو تا نہیں جاندی۔ جڑا بندہ سورۃ فاتحہ نماز وچ نہیں پڑھدا، آقا فرماندے ہیں لا صلاة لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ جیسی نماز کیا نیا اہدنا الصراط المستقیم، اللہ سانو صراط مستقیم تے چلا دیں۔ ان صراط مستقیم دا رستہ گیڑا لبینا اتوجہ کری درانا۔ اگلی آیت اندر دس رہا فرمایا صراط الذین انعمت علیہم، فرمایا صراط الذین انعمت علیہم، اللہ انہاں لوکاں دی راہ پا دی جنہاں تے تو انعام کیتا یا۔ پتہ چلیا صراط مستقیم دا رستہ کیڑا ہے جنہ تے اللہ نے انعام کیتا ہے۔ انعام وہ انعام جنہ کیتا ہے کنہ لوکاں دیا، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ
مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ فرمایا ان نبیاں دا رستہ یار کہ اللہ پاک دا قرآن تد کہہ رہا ہے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سیئاتهم واصلح بالهم۔ اللہ پاک فرماتے ہیں جڑی چیز نے اپنے نبی محمد تے نازل کیتی ہے اے حق تے سچ ہے۔ اچھا کیڑی چیز آئی ہے بھائی؟ محمد رسول اللہ نے کی آیا؟ قرآن آیا دے اے قرآن پتہ چلیا قرآن والا رستہ صراط مستقیم دا رستہ ہے، اے سڑکیا جڑی جنت کو جاندی ہے۔ اے تیرا قرآن نا ہن نبی پاک دا فرمان سننا اللہ پاک دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، آپ بھی صحابیہ بعض بھی صحابیہ، پتہ کہ نبی پاک علیہ السلام کو لا گیا آنگے کی کہہ لگا سونے محبوبہ قریشی آمدے نبی پاک دی ہر بات نہ لکھیا کر، قریشی آمدے نے نبی پاک دی ہر بات نہ نوٹ کریا کر، کدی نبی پاک غصے چندے نے کدی کسی اندازن دندے نے تو ہر بات ہی نوٹ کر لینا آیا۔ قربان جاوا عبداللہ بن عبد الرحمن رضی اللہ تعالیٰ عنہ ان نبی پاک کو چلے گئے سونے محبوبہ انج کر کے قریشی آمدے نے ہر بات اللہ دے پیغمبر دی نہ لکھیا کر۔ قربان جاوا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں اکتب فوالذی ما یخرج الا الحق۔ اے عبداللہ میری ساری باتاں لکھیا کر، نبی پاک دی کوئی بات چھڑن والی نہیں۔ آقا فرماتے ہیں عبداللہ میری بات میری منہ وچوں میری زبان وچوں جو جاری ہوندا او سچ یا حق یا، اس واسطے ہر بات لکھیا کرنا۔ اس واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اگلی حدیث ایک ہو میرا دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان نوٹ کرو۔ آقا فرمان دینے ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ۔ اے میرے صحابہ میں دو چیزاں چھڑ کے چلے آوا، فرمایا ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ۔ اور لوگوں سنو نبی پاک نے فرمایا دو چیزاں، ایک اللہ دی کتاب قرآن دے تے دوسرا نبی پاک دی حدیث دے۔ فرمایا قرآن والا رستہ بھی جنت نو جاندا آیا، اے بھی صراط مستقیم والا تے نبی پاک دی حدیث والا رستہ بھی جنت نو جاندا آیا، اے توحید والا رستہ بھی ایک آ، نبی پاک دی سنت والی راہ بھی ایک آ۔ اے جڑی مکے مدینے چل گئے حوض کوثر تو ہو کے جنت میں جاندی آ، اسی واسطے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے دونوں چیزاں دی پیروی کرنی ہے، ایک قرآن تے دوسرا نبی پاک دی حدیث۔ اچھا قرآن نے کیا کیا؟ قرآن دی ایک اور مقام فرمایا اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء قلیلا ما تذکرون۔
تذکرون۔ اللہ تیرے قرآن تو صدقے جاوا، اللہ پاک فرماندے نے اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء قلیلا ما تذکرون۔ اللہ پاک فرماندے پیروی کریا کرو جڑی چیز اللہ نے آسمان تو اتاریا ہی اتاریا، اے قرآن آسمان تو آیا، فرمایا قرآن تو علاوہ ولا تتبعوا من دونہ اولیاء، فرمایا اپنے دوستاں تے یاراں دی پیروی نہ کریا کرو بلکہ کسی نے دوست بنانا تے اونوں بنا کر توحید والا آیا، سنت والا آیا، اور گمراہ بندے نو دوست نہ بنا کرو، اگر بناؤ گے تے تہاڈا عقیدہ بھی خراب کر دے گا۔ اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونہ اولیاء قلیلا ما تذکرون۔ اللہ تیرے قرآن تو صدقے جاواں، اللہ فرماندے نے یار تے بیلی بھی بنا کرو تے توحید والا سنت والا بنا کرو، نہیں دی اودا اثر پہ جاندا یا۔ ایک اور حدیث سننا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عقبہ بن عامر محیط اے مسلمان ہو گیا، عقبہ بن عامر بن محیط مسلمان ہو گیا، ادھا کہ یار کافر سی، اور نے کیا اور تو کتھے چلا گیا، تو تے مسلمان ہو گیا، اس واسطے میری تیرے یاری کوئی نہیں، جے تم میں نو یار بنانا چاہنا پھر تو مرتد ہو جا، اسلام چھڑ دے، دوبارہ مرتد ہو گیا۔ اصل دسن دا مقصد ہے یار بندہ ایسے بندے نال یاری پائے نا کہ وہ بندے دا دین ہی خراب کر دے، ایسے بندے نال دوستی یاری نہیں لونی چاہیے، یاری وہ نال دائے دوست انہوں بنائے جڑا توحید والا سنت والا دین نال محبت کرنے والا۔ فرمایا دوست یار تاثر بڑا پہندا یا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اگر تسی ایسے بندے نال یاری پاؤ گے، ایسے بندے نال دوستی پاؤ گے تے فرمایا وہ تہاڈا عقیدہ خراب کر دے گا۔ تو ہم میلیاں تے لے جائے گا، چل میلے تے چلیے، چل میلے تے چلیے، شرک والے پاسے لائے گا۔ فرمایا ایسے بندیاں دی یاری دوستی نہ لاؤ، اور جنہیں بندے حق چھپاندے اور مسئلہ ہوندے باوجود پتہ ہوندہ لیکن صحیح بات نہیں داسے، قرآن نے کیا کیا فرمایا ان الذین یکتمون ما انزل اللہ من الکتاب ویشترون بہ ثمنا قلیلا اولئک ما یأکلون فی بطونہم الا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم۔ اے قرآن دے قرآن توجہ کری، اللہ فرمان دے نے اور جڑے بندے حق چھپان دے نے صراط مستقیم دی راہ چھپا لیا، مسئلے دا پتہ تے مسئلہ صحیح نہ دسیا، فرمایا سن لو اللہ پاک فرماتے ہیں قیامت والے اللہ پاک ایسے بندیاں نہ گل بھی نہیں کرے گا نہ انہوں پاک کرے گا، تے فرمایا انہوں دردناک عذاب دیتا جائے گا۔ کیونکہ دین دی بات حق دی بات چھپائے توجہ کرے آجے بندہ اندہ مولوی صاحب آج لڑ پہ ہیں، میاں بھی لڑ پہ ہیں، میں غصے جاگے طلاق دے ہوتی ہے، وہ جی کام خراب ہو گیا، ہم دے حلالہ کرنا پڑے گا، حلالہ پانا میں تے پتا نہیں حلالہ کی ہوندہ ہے، اندر تیری بیوی دا کسی نہ نگاہ کیتا جائے گا
5 दिन 10 दिन बाद तलाक देगा, फिर तेरे नाल निकाह होएगा। और नबी पाक की ने फरमाया, अल्लाह दे पाक पैगंबर फरमाते हैं हलाला करने वाला करवान वाला उन्हां ते अल्लाह पाक दी लानत है। हलाला करने वाला करवान वाला ओदे ते अल्लाह पाक दी लानत है और सिक्के बंदरवा दिया। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़े हलाला कर दे करवांदे ने ना, फरमाया उन्हां ते अल्लाह पाक दी लानतां बरसदियां ने। अच्छा, सैकड़ों वाक़ियात इसे मौलवी साहब दी बेटी बहन नाल काम हो जाए ते फौरन आंदे अहले हदीस को फतवा लिया। अपनी बेटी दा हलाला नहीं है, दूजियां दी बेटियां बहनां दे हलाले हैं। और कुरान की अंदर हक छपाओ ना, और नबी पाक अलैहिस्सलाम दे और सहाबा दे दौर दे मुआमला नहीं सी। जे तलाक दे दी या नहीं अलहदगी हो गई या कोई गल अलहदी हो जाए, 3 महीने इधर दे 3 महीने सुलह कर ले। एक मजलिस अंदर 100 वाली कह दे, 1000 वाली कह दे, एक ही तलाक होती है। तलाक एक ही होती है, एक मजलिस अंदर 100 वाली कह दे तलाक, 1000 वाली कह दे, 2000 वाली कह दे, वो एक ही तलाक होती है। अच्छा, जो निकाह करने मौलवी साहब की नीड़ी आंदे कबूल, आंदा कबूल, फिर आंदा कबूल कबूल 3 वारी तोड़ने की नहीं है, दुल्हा की नहीं होती, एक ही होती ना। एक मजलिस 3 वारी गया तोड़ी एक गया। एक तलाक जिन्नी मर्जी वाली कह दो, एक मजलिस एक तलाक नहीं होती। हलाला करने वाला करवाने वाले थे अल्लाह पाक दी लानता। अमीना के लाल ने फरमाया और लोगों समझो दीन किया, सिराते मुस्तकीम किया, अकीदा सही होया, रोजे कबूल ने, नमाजे तरावी कबूल या और नेकियां कबूल या। जो अकीदा ही सही नहीं तो सब कुछ खराब हो जाएगा। फरमाया इन्नल्लज़ीना यक्तुमूना मा अनज़लल्लाहु मिनल किताबे व यश्तरूना बिही समनन कलीला उलाइका मा याकुलूना फी बुतूनिहिम इल्लन नार वला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामति वला युज़क्कीहिम वलहुम अज़ाबुन अलीम। एक और हदीस सुन्नत आगे बात समझ आ जाए। अल्लाह के पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इंज करके सहाबा कोल ने नबी पाक ने एक खत खिंची आया, इंज करके खत खिंची आया सीधा, 2 सज्जे पासे खिंचे ने, 2 खब्बे पासे खत खिंचे ने। ते अल्लाह के पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा भी कोल ने। आका फरमाते हैं मेरे सहाबा आज रे सीधी लीक या ए जन्नत दी सड़क जे, सीधी लीक जन्नत दी सड़क जे, सच्चे ते खब्बे गलियां रावां आ। ए फरमाया गमराई दियां रावां वा, ए शैतान दियां रावां आ। ए सड़के पै जाओगे ते जन्नत चले जाओगे। फरमाया ए सीधी सड़क जन्नत जांदी आ। ते नाल नबी पाक ने ऐत पढ़ी वा अन्ना हाज़ा सिराती मुस्तकीमा। अल्लाह के पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम समझा रहे हैं, आका अपने सहाबा नु उम्मत नु समझा रहे हैं। फरमाया वा अन्ना हाज़ा सिराती मुस्तकीमा फतफर्रक बिकुम अन सवाए सबील। ते फरमाया इस रात बढ़ गया वो सिराते मुस्तकीम ते नहीं बल्कि गमराई ते होएगा जो बंदे दा कीदा ठीक नहीं है और सिराते मुस्तकीम दा रास्ता नहीं है। फरमाया अल्लाह पाक फरमांदे ने फिर बंदा गमराई दे रास्ते ते टुर पिया, जो गमराई ते टुर पिया ते एदे रोजे इबादतां कोई काबिल कबूल नहीं और नहीं समझ आई। आ कुरान पाक दा और मुकाम सुनो। फरमाया वा तिल का हुज्जतुना
آتیناہا ابراہیم علی قومہ نرفع درجات من نشاء ان ربک حکیم علیم ووهبنا له اسحاق ویعقوب کلا ہدینا ونوحا ہدینا من قبل ومن ذریته داود وسلیمان وایوب ویوسف وموسى وہارون وکذالک نجزی المحسنین۔ اور مسلمانوں توجہ کرو، میں تو جنت دی راہ پڑھنا چاہنا ہے اور جنت دا رستہ دسنا چاہنا ہے۔ اے قرآن پاک دا 7واں پارہ دے سورۃ انعام دے اللہ فرماندے وزکریا ویحییٰ وعیسیٰ والیاس کل من الصالحین واسماعیل والیسع ویونس ولوطا وکلا فضلنا علی العالمین ومن آبائهم وذریاتهم واخوانهم واجتبیناهم وہدیناهم الی صراط مستقیم۔ اللہ پاک نے 18 نبیوں کا ذکر کیتا ہے، فرمایا میرے محسنین نے میں ہدایت دیتی ہے ان 18 نبیوں کا رستہ بھی صراط مستقیم ہے۔ 18 نبیوں دا رستہ بھی صراط مستقیم ہے۔ تے قربان جاؤ اللہ پاک نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری زبان تو اعلان کروایا، فرمایا قل اننی ہدانی ربی الی صراط مستقیم۔ ایک اور حدیث سنونا تاکہ گل سمجھ آ جائے کیدا صحیح ہو جائے نا۔ قربان جاوا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میری امت 73 فرقے ہون گے، بنی اسرائیل دے 72 نے، میری امت 73 ہون گے۔ صحابہ دے سونا محبوبہ پہلی امتہ دے 72 تواڈے 73 آقا فرماندے کلہم فی النار الا ملت واحدہ، ایک فرقہ جنت جائے گا باقی سارے جنت جان گئے نا۔ صحابہ دے محبوبہ کیڑا فرقہ جا جنت جان والا؟ نبی پاک نے نشانیاں دسیا، فرمایا ما انا علیہ وصحابی، جیڑا میرے طریقے تے میرے صحابہ دے طریقے تے ہوئے گا۔ کیا نبی پاک نے صحابہ نے کبھی قبراں تے جا کے چادراں چڑھائیاں اور دیگا لائیاں؟ جو بکرے شطرے کر رہے قرآن نے کیا کیا؟ فرمایا ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللہ فقد ضل ضلالا مبینا۔ سنو لوگوں قرآن کی اندر جڑا بندہ شرک کر دایا اللہ دی ذات اندر صفات اندر اوے اللہ کو علاوہ خیران دے نام تے نیازاں دے وے قبراں تے چادراں چڑھائے قبراں تے جا کے منتا منگا اللہ پاک نال شرک کر دا۔ اللہ پاک فرماندے نے توحید تے نہیں، صراط مستقیم تے نہیں، اور قرآن دے رستے تے نہیں، نبیاں دے رستے تے نہیں، یہ تے بڑی دور دی گمراہی دے رستے تے آ۔ اور لوگوں میں دام تے فکر دینا چاہنا، آؤ صراط مستقیم دے آجا۔ نبی پاک نے
نے نشانیاں دسیاں تیری زندگی دے مل پہ جائے گا اور تیری عبادت تیرے روزے قرآن سننا صدقہ خیرات کرنا یہ ساریاں بہاراں نصیب ہو جان گیا جا کیتا صراط مستقیم والا بن گیا اب ایک نبی پاک علیہ السلام دے ایک صحابی دا تذکرہ کرنا چاہنا قربان جاوا کون اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ مجمعین تاکہ اللہ نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سیئاتهم واصلح بالهم فرمایا نبیاں دا رستہ قرآن والا اللہ نے جڑی چیز اپنے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اتاری اے رستہ جڑا قرآن والا دے صراط مستقیم والا توحید والا اے سڑک جنت رو جاندی ہے جڑا سے سڑکے پہ جائے گا جنت میں پہنچ جائے گا مانا علیہ و صحابی نشانی رسی جڑا صحابہ دے طریقے دے نبی پاک دے طریقے دے حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ ان نبی پاک دا صحابیہ اپنا واقعہ آپ بیان کر دایا پتہ کی اندہ حضرت سلمان فرمانتے ہیں میرا ابا مجوسی سی تے ہے بڑا جگیردار سی اصفہان علاقے اندر رہنے والے آگ دے پجاری سن تے کہہ لگا میں ہر روز میرے باپ نے ایسے کر کے میری ڈیوٹی لائی تے میں آگ بال دے رہنا آگی بال دے رہنا آگ بال دے رہنا میرے باپ نے بعد کھیتی بڑی تو واپس ہونا جو واپس ہونا تے آگ دے پجاری آگ دی پوجا کرنی کہہ لگے ایک دن کی ہویا میرا باپ کچھ لیٹ ہو گیا تے کہہ لگا بیٹا تم جا کے بار کھیتی بڑی دا پتہ لے گیا ایک کوئی چکر تے مار گیا حضرت سلمان بیان کر دینے فرماتے ہیں میں گیا تے ویکھیا گیا راہ وچے کے سائیاں دا گرجایا وہ گرجے دے اندر پادری عبادت کر رہے ہیں کئی عیسائی بھی بڑے توحید والے اوتھے میں کھلو گیا گلاں سن لگ پیا حضرت سلمان فرماتے ہیں میں گلاں سن لگ پیا گلاں مینوں چنگیاں بڑیاں چنگیاں گلاں لگیاں گھر آیا جس ویلے گھر آیا تے باپ نے پوچھیا بیٹا اینی دیر لا کے آیا کلا پتر میں کلا بیٹا تے میرے باپ نے لاٹا نہ رکھیا پیار بڑھایا محبت بڑھیا لاڈ بڑا بیٹا اینی دیر لا کے آیا میں کیا بوجی انج کر کے اوتھے پادریاں دے گرجے اندر بندہ دس رہا سی دین دی باتاں سن لگ پیا تے مینوں گلاں بڑیاں چنگیاں لگیاں اسی دی اگ دی پوجا کرنے آ او سی اللہ ذوالجلال دی پوجا کرنی آ مینوں گلاں بڑیاں چنگیاں لگیاں میں ایتھے بیٹھ گیا تے باپ مجوسی جی پتہ کی آندا لگدا میرا بیٹا دین میرا چھڈن لگایا اے میرا دین چھڈن لگایا نا تے فوراں پتہ کی آندا اور سن لا میرے پتر سلمان تو لگدا دین تو پھر لگایا انہیں اپنے بیٹے نو ہاتھ گڑیاں لا دیا انج جگڑ کے بن کے رکھ دیتا آیا جدو بن کے رکھیا نا تے بیٹے دے دل وچ طرف تو بلا جدو توحید دی لو لگ جائے نبی پاک دی سنت دی روشنی ہو جائے نا پھر مصیبتاں دے پریشانیاں نہیں ویندا ایک اندر سلمان بننے نے یا لگا میں انہاں سائیاں نو پیغام کلیا یا تہاڈا اصل گرجا کتھے آ اصل کتھے تہاڈا مقام ہے یا لگے ساڈا ملک شام اندر یا ملک شام اندر ساڈا اصل گھر ہے اوتھے ساڈا پادری پیندا ہے یا لگا جدوں کوئی قافلہ جائے تے مینوں نال لے کے جانا ایک قافلہ تیار ہو گیا بعد مقدمہ قافلہ تیار ہو گیا انہوں پیغام کر لیا انہیں اپنی رسیاں توڑیاں تے قافلے نال تیار ہو کے چلا گیا ملک شام اندر حضرت سلمان رضی اللہ تعالیٰ ملک شام اندر چلے گیا جدو اتھے گیا ملک شام اندر تے انہاں دا بہت بڑا پادری سی اے پادری دے سائیاں دے کام ایویں دے ہوندے آ اودے کول جا کے اپنا واقعہ دسیا میں اس واسطے آیا کہ مینوں صراط مستقیم دا راہ لب جائے سچ لب جائے اس واسطے میں آیا انہیں ویکھیا تے سائی کی کردا آیا انج کر کے سائی جڑا او لوکاں کولوں سونا لیندا آیا انج چاندی لیندا آیا سونا لے کے تے لوکاں کولوں رشوت
لینا, یعنی مال جمع کیتا, حتیٰ کہ وقت گزرتا گیا, ایک بیمار ہو گیا. جدو بیمار ہویا نا تے کہنے لگا استاد جی ہن میرا تے کرنا فوت ہو گیا. جب فوت ہو گیا نا تے پھر ایدا مال بڑا سی, خزانہ بڑا سی, گھڑے بھرے سی سونے دے. جب سارے جنازے واسطے آئے نا تے آکھن لگے تہاڈا جڑا بادشاہ پادری آ اے ظالم بہت سی, اے تے لوکاں کو مال لوٹدا سی, سونا لیندا سی. انہیں کہا دلیل کی آ؟ انہیں کہا ویکھو گھڑے بھرے سونے دے, گھڑے بھرے سونے دے کڈ کے دکھائے نا تے انہاں پھر پادری دی لاش نو سامنے رکھ کے جلا دیتا. پھر حضرت سلمان فرماتے ہیں میں کیا میں کدھر جاواں؟ یہ آکھن لگے تو ادھر کر, نصیبین ایک بستی آ اوتھے چلا جا, اوتھے ساڈا پادری آ بڑا اچھا آیا, اوتھے چلا گیا. اللہ دی قدرت بھی بیمار ہو گیا, وہ بھی فوت ہو گیا. جب فوت ہو گیا انہیں آخیا میں ہن کتے آخیا تو اگلی بستی اموریا چلا جا. اموریا بستی اندر گیا, اوتھے گیا تے اوتھے جا کے نا ایک پنجویں جگہ تے حضرت سلمان پہنچے نے بستیاں جو پادریاں دے کول پنجویں مقام تے پہنچے نے تے کہن لگے میں پادری کو سکھن لگ پیا, دین سکھن لگ پیا تے میں بکریاں لے لیاں, بکریاں تے گاواں اے ریوڑ لے کے اللہ نے برکت بڑی دیتی, کافی بکریاں ہو گئیاں. جدو بکریاں ہو گئیاں تے اے بھی مرن لگا. جدو اے بھی مرن لگا نا تے اینوں پتہ کہ آندا استاد جی میں تے اوتھے رہ گیا, صراط مستقیم دی راہ کوئی لبھی. پنجویں مقام تے پہنچیا نے کہا پتر سن لا اور بیٹا سلمان ساڈے کول حق کوئی نہیں, ساڈے کول سچ کوئی نہیں. میں تینوں دساں سچ لبنا ہی تے سن لا. ادھر ایک کھجوراں والا علاقہ ہی, کھجوراں والا علاقہ تے پتھراں کالے پتھراں دے درمیان اوتھے پہنچ جائے تینوں حق لب جائے گا. سلمان آندے میں بڑا پریشان ہویا, ویکھیا ایک قافلہ آیا مدینے عرب جو نا ایک قافلہ آیا. جدو قافلہ آیا تے میں انہوں کہا قافلے آ جاؤ مینوں نال اور بندر نال لے جاؤ, چینج کرو میری بکریاں بھی لے لو, گاواں سارا مال ہی لے لو. سارا گیا ٹھیک ہے سودا ہو گیا, لے کے ٹر پیا. اج مدینے نہیں پہنچے تے پہلو راہ وچ انہاں سلمان نو ویچ دتا. جدو بیچیا بڑا پریشان, اوندا کوئی پھر رشتہ دار رہندا سی اگے مدینہ منورہ دے اندر تے اوتھوں مدینے تو او آیا جس ویلے تے اینے اونوں ویچیا. حضرت سلمان فرماتے ہیں میں حق لبدا مدینے پہنچ گیا. جدو مدینے پہنچ گیا تے نشانی ہے اس پادری کیا سی جڑا آخری نبی ہے نا وہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم. جے صدقہ دے نا تے نہیں لے گا تحفہ قبول کر لے گا تے ایتھے کبوتری دی انڈے جنی مہر نبوت ہوئے گی. اللہ اکبر. انہیں کہ نشانیاں دس دی ہیں انہوں تھے نبی پاک جی مکے اندر مدینے نہیں پہنچے, نبی پاک مکے اندر یا ادھر حضرت سلمان فرماتے ہیں میں پتا چلیا میں کھجور تے چڑھ کے کھجوراں توڑ رہا وا تے ویکھیا کیا کسی نے کہا مکیوں محمد آ رہا صلی اللہ علیہ وسلم آ رہا جڑا آندا میں آخری نبی ہاں تے سچا نبی ہاں وہ آ رہا. کہنے لگا حضرت سلمان فرماتے میں کن لا کے توجہ نال گل سنی تے میں کیا ہے او میرا مالک جڑا آپ گلا کر رہا نے پوچھیا کون آ رہا وا تے نے میرے تماچا ماریا, 2-4 کسوں بھی مارے کہ توں کی جو نہ اپنا کام کر. اللہ اکبر. حضرت سلمان فرماتے ہیں میں پھر جو کام تو ڈیوٹی مکیا تے میں پھر انج کیتا تھوڑیاں کھجوراں لئیاں لے کے مینوں پتہ چلیا نبی پاک قباء آ گئے, نبی پاک علیہ السلام قباء آ گئے. اج اللہ دے نبی نو جاندا پہچاندا بھی نے انہیں او نشانیاں پادری دیاں یاد رکھیاں تے لے کے چلا گیا, لے کے جا کے پیش کیتا سونیا صدقے دیاں کھجوراں لا لو. نبی پاک نے صدقہ تقسیم کرتا شاہ برابری کھاتا. کہنے لگا ایک نشانی پوری ہوگی کہ نبی پاک سچے ہیں. اور پادری نے کیا سی 3 نشانیاں ایک سچی ہو گئی ہے. حضرت سلمان فرماتے ہیں میں اگلا دن ہویا پھر آیا کہ نبی پاک علیہ السلام نو اند کر کے تحفہ پیش کیتا ہے تے سونے نبی نے آپ بھی کھاتا صحابہ نو کھلایا. فرمایا 2 نشانیاں پوری ہو گئی ہیں, ایک رہ گئی.
حضرت سلمان فرماندے ہیں جو چھٹی ہوئی تے میں گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام اے جے جنازے تے تے میں پیچھے پیچھے اندر آیا پیچھے جانا پیچھے جا رہا وا تے صحابہ ویندے رہے بندہ سی جانتے کوئی نہیں نبی پاک دے کول کول ہو رہا گل کیا قربان جاواں کا فرماندے ہیں او میرے صحابہ نو کچھ نہ کیا جے آم دیا جے اے جلدی نہ آیا نبی پاک نے کپڑا تھلے کیتا نے مہر نبوت ویکھی تے ہونٹ تے رکھ رہا تے زارو قطار روح لگ پیا اللہ اکبر روئی جاندہ آقا فرماندے سلمان کی گل کیوں ہو رہی ہے محبوبہ تو انہوں نہیں پتا میں ایک باپ تا لاڈلا پتر سا جائیداد بڑی سی پیسہ بڑا روپیہ بڑا ہر چیز سی صراط مستقیم نے سی اور کنیا تکلیفہ کٹ کے صراط مستقیم واسے کو آڑے بڑھایا سوڑیا محبوبہ ان کلمہ پڑھاؤ تے مسلمان کر لو حضرت سلمان فارسی دا باغ سنیا مدینہ منورہ دے اندر ہر بندہ اندر میں حضرت سلمان فارسی دا باغ ویکھنا رضی اللہ تعالیٰ عنہ قربان جاوا نبی پاک نے کلمہ پڑھایا مسلمان ہو گئے کہ آقا فرماندے نے سلمان اپنے مالک نال گل کر ساڈا بھی حق بندا تینوں آزاد کروائیے کنے پیسے منگدا تے مالک نال گل کیتی تے مالک پتہ کی آندا اور سلمان تے آزاد ہونا چاہنا تے 1.5 کلو سونا یا 2.5 کلو سونا لاگا تے 300 کھجوراں دا باغ لگیا لاگا جڑے کھجوراں بوٹے پھل دیندے ہون 300 بوٹا لواں گا کھجور دا بوٹا کنے جل ہوندا ساتھ وہاں تیاری ہوندا سونا محبوبہ نے شرطاں ایسیاں لاتیاں نے ایسیاں شرطاں لائیاں نے کہ پوریاں نہیں کر سکتے آزادی نہیں مل جائے گی اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں سلمان گھبرانا تو انج کر جا کے ٹوئے کڈنا حضرت سلمان ٹوئے کڈن لگ پے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے جا کے انج کھجوراں لائیاں تے نبی پاک نے برکت دی دعا کی تھی 1 سال وچ کھجوراں دے بوٹے پھل دین لگ پا اللہ ہن سونا 1.5 کلو سونا نبی پاک علیہ السلام نے اعلان کیتا میرے صحابہ لے آؤ اللہ واسطے دیو نا ایک اینا تے سونا کو بندہ لے کے آیا اینا سونا آقا فرماندے اور کوئی بندہ ہے فرمایا سونے محبوبہ اے سونا میرے کولے آئے لے لو نا صدقے جاواں نبی پاک علیہ السلام سونا ویندے نے تے حضرت سلمان رضی اللہ عنہ فرماندے نے محبوبہ اینا سونا کی کرے گا اینے سونے نہ کی بنے گا اور لوگوں سنو جس نبی دی دعوت دینا چاہنے یا جس نبی دا رستہ صراط مستقیم یا قرآن دا رستہ صراط مستقیم یا صحابہ دا رستہ صراط مستقیم یا نبی پاک علیہ السلام نے اس سونے کی ڈلی نو اپنا ایج کر کے زبان کٹ کے نال لائی فرمایا سلمان جا اے جنہ مانگدا 1.5 کلو سونا دے کیا حضرت سلمان فرماندے نے رضی اللہ تعالی فرماندے نے میں لے کے سونا چلا گیا میں توڑ کے انہوں 1.5 کلو ڈلی پوری کر دیتی رب ذوالجلال دی قسم ہے جڑا سونے نہ نبی پاک نے زبان لائی سونے تو ایک ماسا بھی کٹیا نہیں اللہ اکبر اہل صحابہ کرام رضوان اللہ مجمعین اور جنہ دے بارے اللہ نے فرمایا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ما انا علیہ واصحابی فرمایا جڑا صراط مستقیم دی راہ اور میرے رستے تے چلے میرے صحابہ دی راہ تے چلے قرآن دی راہ تے چلے حدیث دی راہ تے چلے صراط مستقیم یا اے جنت نو سڑک جاندی ہے اور قرآن والا رستہ دے نبی پاک دی حدیث والا رستہ دے باقی سارے گمراہی دے رستے یا شرک دے رستے یا بدعت دے رستے یا اگر رستہ قرآن والا نبی پاک دی حدیث والا رستہ ہے امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کعب بن احبار ایک یہودیاں دا ایک بہت بڑا علم دین سی دا بیٹا آیا حضرت عمر دے دور اندر تیان کے پتا کیا اندر یا امیر المومنین میں مسلمان ہونا چاہتا ہے فرمایا اینی دور ہوئی نبی پاک دا دور کٹیا ہی ابو بکر صدیق دا دور کٹیا تو مسلمان کیوں نہیں ہویا کہ اللہ کا اس واسطے میرے باپ نے تو رات تو جڑے نبی پاک علیہ السلام دے خلاف کو ایسیا چند
گلا لکھ کے دیتی باقی رسی بن کے کتاباں رکھ دیتی تے میں ہن ویکھیا جدوں ساریاں کتاباں کھولیاں تورات انجیل کھولی انہاں دے نبی پاک دی شان دا تذکرہ میں کیا اے نبی سچا نبی آخر الزمان پیغمبر تد میں آیا واج مسلمان ہون واسطے آیا میں نبی پاک دا غلام بن جاواں امتی بن جاواں یعنی تورات اندر نبی پاک علیہ السلام دی صفتاں دے تذکرہ نے اس واسطے اللہ پاک نے فرمایا والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد اللہ فرماتے ہیں ایمان والیو اس کتاب تے ایمان لے آؤ جڑی میں اپنے پیغمبر تے اتاری کیڑی کتاب قرآن دے قرآن بھی شک کوئی نہیں تے نبی پاک دی حدیث وچ بھی شک کوئی نہیں باقی سارے رستے گمراہی دیا قرآن والا رستہ گمراہی دا نہیں حدیث والا رستہ گمراہی دا نہیں اگر صراط مستقیم دی راہ ہوئی نا تے پھر تہاڈیاں نمازاں روزے سحری افطاری مول پہ جائے گا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں ما انا علیہ واصحابی میرے طریقے تے ہوئے گا میرے صحابہ دے طریقے تے ہوئے گا فرمایا اے سڑک جنت جاندی اے راہ جنت جاندی کون صحابہ اللہ نے تذکرے تد کی دینے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم ایمان والا ادو بنے گا جو صراط مستقیم تے پھر رمضان دیے بہاراں برگدا واہ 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 رونق ماہ رمضان دیا سونے اللہ دے مہمان دیا قربان جاوا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں اے مومنوں سنو مومنوں واسطے فرشتے بازاراں دے کھڑے ہو گئے چوکاں دے کھڑے ہو گئے ایمان والیاں واسطے صراط مستقیم والے واسطے جڑے حق دی راہ تے نے جنت دی راہ تے نے او اعلان کر دے یا باغی الخیر اکثر یا باغی الشر اقبل او نیکیاں کرن والے اپنی رفتار نو تیز کر لیا او برائیاں کرن والے ان شرم کر لیا اللہ دی رحمت والا مہینہ آ گیا ہن تے رک جانا ایمان والے واسطے مومن واسطے اور جڑا مشرک یا قبراں دا پجاری یا جڑا اللہ تو علاوہ کسی اور نو داتا مندا خالق تے رازق مندا اودے تے عقیدہ گمراہی دا اللہ نے فرمایا وہ توحید والے تے نہیں وہ سنت والے عقیدے تے نہیں صراط مستقیم تے نہیں وہ تے عملاں دا کوئی مول نہیں پے گا اس واسطے توحید والی سڑک تے صراط مستقیم والی سڑک تے چلاں گے ساڑے روزیاں دا مول پے جائے گا اور یہ سڑک جنت نو جاندی اللہ کو دعا اللہ پاک سانو جنت والی سڑک تے استقامت اللہ رحم دی اور اللہ توفیق عطا فرمائے عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے